غار ثور دے وچ بھی صدیق میرے نال سی. میرے نبی مصطفیٰ امام الانبیاء نے فرمایا حوض کوثر دے وقت بھی ابو بکر میرے نال ہوئے گا. غار ثور تے بھی ابو بکر صدیق نبی دے نال ہے. غار ثور چ بھی ابو بکر صدیق نبی دے نال ہے. حوض کوثر تے بھی ابو بکر صدیق مصطفیٰ دے نال ہون گے. میں کہا اپنا پتہ کر لا. حوض کوثر مصطفیٰ نے انہوں دینا ہے جدے سینے چ یار غار دی محبت ہوئی. یار غار دی محبت ہوئی جدے سینے وچ. کیوں تو آنا میں اتھے نہیں جانا, اتھے ابو بکر صدیق ہے. تے میں کہا حوض کوثر تے تینوں کنے وڑن دینا ہے, اتھے بھی نبی دے نال صدیق. ایک دن سرکار مسجد نبوی دے وچ پہ چلن, ادھر عمر فاروق نے, ادھر ابو بکر صدیق, سجے ہاتھ چ ابو بکر صدیق دا ہاتھ ہے, ساتھ چ عمر فاروق دا ہاتھ ہے. انج چلن پہ سرکار دی بارے صحابی آندے سونے کڈے سونے پہ لگدے جے, کملی والیا بڑے سونے پہ لگدے جے. میرے نبی نے فرمایا جویں ایتھے پہ چلنے قیامت نو بھی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم انجی چلن گے. ادھر صداقت ہوئے گی, ادھر عدالت ہوئے گی, وچکار ختم نبوت دا تاجدار ہوئے گا. فرمایا ادھر صداقت دا بادشاہ ہوئے گا, ادھر عدالت دا بادشاہ ہوئے گا, وچکار ختم نبوت دا بادشاہ ہوئے گا. قیامت بھی نبی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم انجی چلن گے.